الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد: إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. بعد حمد و صلاۃ خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید دی سورۃ النساء اس دی ایک آیہ مبارکہ دے کلمات مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، جنہ دے مطابق مسئلہ جو سمجھ آ رہا ہے وہ اے وے یتیماں دا مال ناحق کھانے دی سزا۔ اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا: ان الذین یأکلون اموال الیتامی ظلما، بے شک او لوگ جڑے یتیماں دا مال ناحق کھاندے نے، انما یأکلون فی بطونہم نارا، او لوگ اپنے پیٹ دے اندر اگ ہی پردے نے، وَسَيَصْلَوْنَ سَعِيرًا، اور اللہ تبارک و تعالیٰ نے فرمایا کہ ان قریب اے لوگ بڑکتی ہوئی اگ دے اندر بھی جان دے، یعنی جہنم دے اندر۔ مدارک التنزیل قرآن پاک دی تفسیر امام نصفی رحمۃ اللہ تعالی علیہ دی، آپ اس آیہ کریمہ دے تحت فرماندے نے کہ اس آیہ کریمہ دے اندر یتیماں دا مال ناحق کھانے دی مذمت کیتی گئی ہے، اور اے یتیماں دا مال کھانا انجی ہے جویں بندہ اگ کھا رہا ہے، اس واسطے کہ اے جہنم وچ جانے دا نعوذ باللہ من ذالک سبب ہے۔ آپ اگے فرماندے نے کہ یتیماں دا مال ناحق کھانے والا شخص قیامت والے دیہڑے اس طرح اٹھایا جائے گا کہ او دی قبر او دے منہ اور او دے کناں وچوں دھواں نکل رہا ہوئے گا۔ لوگ پہچان لین گے کہ اے او بندہ جڑا دنیا تے رہ کے یتیماں دا مال ناحق کھاندا سی۔ ایتھے اگر بندے نوں پتہ چل جائے نا فلاں بندہ یتیماں دا مال ناحق کھاندا ہے دنیا تے جنہاں بندیاں نوں پتہ چل جاندا ہے انہاں دیاں نظراں چوں بندہ گر جاندا ہے، اور جنہیں کھادا ہوندا ہے یتیماں دا مال وہ بھی پریشانی چ آ جاندا ہے کہ میرا تے پول کھل گیا وے کہ بندیاں نوں پتہ لگ گیا میں یتیماں دا مال ناحق کھانا، تے وہ بھی جس وقت انہاں بندیاں دے سامنے جنہاں نوں پتہ چل چکیا ہوندا ہے یتیماں دا مال ناحق کھا رہا ہے، گزرن لگیاں شرمندگی نال گزردا ہے، تے میدان محشر تے ساری انسانیت اکٹھی ہونی ہے، اوتھے جس وقت پہچان لیا جائے گا ادے اس عمل نوں نشانی دس دیتی گئی ہے۔ علماء نے فرمایا کہ قبر وچوں منہ وچوں تے کناں وچوں دھواں نکل رہا ہوئے گا، تے جس وقت اتنے بندیاں نوں پتہ چلے گا او سی جڑا دنیا تے یتیماں دا مال کھاندا سی، تے بندہ اس وقت کتنا شرمندہ ہوئے گا۔ حضرت سیدنا امام محمد بن اسماعیل البخاری رحمۃ اللہ تعالی علیہ
آپ نے اپنی سند دے نال حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کو روایت کیتا ہے کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا اجتنبوا السبع الموبقات، 7 ہلاک کرن والیاں کماں تو اپنے آپ نو بچا کے رکھو۔ 7 ہلاک کرن والے گناہاں تو بچ کے رہو۔ صحابہ کرام علیہم رضوان نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ 7 گناہ کیڑے کیڑے نے؟ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا پہلا ہے وے اللہ تبارک و تعالیٰ دے نال کسے نو شریک ٹھہرانا، نمبر 2 جادو کرنا، نمبر 3 جس جان دے قتل نو اللہ نے حرام قرار دیتا ہے انہوں نہ حق قتل کرنا، نمبر 4 سود کھانا، نمبر 5 یتیم دا مال نہ حق کھانا، نمبر 6 میدان جنگ وچ جنگ والے دن میدان تو بھاگ جانا، بزدل ہو جانا، اور نمبر 7 پاک دامن ایماندار برائی تو بے خبر عورتاں تے تہمت لانا، یہ بھی کبیرہ گناہ میں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ انہاں گناہاں تو اپنے آپ نو بچا کے رکھو، انہاں تو بچو۔ اج اسی دیکھ لیے معاشرے چ کی ہے کہ جادو عام ہو گیا ہے، نہ حق قتل بھی کثیر ہو گیا ہے کثرت دے نال، اسی طرح سود بھی عام ہے، یتیماں تے ظلم و ستم بھی عام ہے، اور تہمتاں اور الزام لانے بھی عام نے۔ یہ جڑے معاملات نے معاشرے نو فساد تباہی دے دانے تے لے کے جاندے نے، یہ امن سکون قائم نہیں رہن دیندے، برکتاں ختم ہو جاندیاں نے، سعادتاں ختم ہو جاندیاں نے، پھر مصیبتاں تکلیفاں مختلف قسم دے عذاب انہاں وچ انسانیت مبتلا ہو جاندی ہے۔ اس واسطے قرآن دے احکام نبی کریم علیہ السلام دے فرامین وچ جو سانو دسیا گیا ہے او دے تے عمل کرن وچ ساڈی نجات ہے۔ علامہ اقبال نے کہا سی نا گر تو خواہی مسلمان زیستن، اے انسان اگر تو مسلماناں والی زندگی گزارنا چاہنا ہے، کلمہ تو پڑھ لیا وے شہادت، اللہ رسول تے ایمان لین دا ہے، تو پھر اقبال کہندا نیست ممکن بجز قرآن زیستن، قرآن تو بغیر او مسلماناں والی زندگی گزارنا تیرے واسطے ممکن نہیں ہے۔ اج اسی قرآن پڑھدے ہی نہیں، تے جس ویلے پڑھنا ہی نہیں سانو سمجھ کی آونی ہے کہ قرآن نے سانو کی حکم دیتا ہے، اللہ تبارک و تعالیٰ دا پیغام ساڈے واسطے کی ہے، سانو اللہ تبارک و تعالیٰ نے کہڑے کماں دے کرن تو بعد خوشخبری دی نوید سنائی ہے، اور کہڑے کام نے جڑے کران گے تے عذاب جہنم دا ڈر سنایا وے۔ جسے بندہ قرآن پڑھے گا پھر پڑھن تو بعد وہ قرآن دے اندر پیغام ہے جو اس نو سمجھے گا، سمجھن تو بعد انہیں عمل کرنا ہے۔ تو جے قرآن ہی نہیں پڑھنا تو پھر بندے نے جانا کدھر ہے؟ نہ سمجھ تے نہ عمل، تے نتیجہ کی دنیا تے رہ کے اس زندگی دا جڑا قیمتی وقت سی اس نو انسان نے برباد کر دیتا وے۔ اللہ تبارک و تعالیٰ سانو دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔